ادھر ڈسکا میں آتے ہیں اور ان کی خدمت کرتے ہیں، کبھی 5,000 دے رہے ہیں، کبھی 10,000 دے رہے ہیں۔ پاں دے وچ چھاں ہوندی اے، دپاں دے وچ چھاں ہوندی اے، ماں تے آخر ماں ہوندی اے، ماں تے آخر ماں ہوندی اے، دپاں دے وچ چھاں ہوندی اے، اور جے کر ماں ہون دعاں ماں، جے کر ماں دیاں جے کر ماں دیاں ہون دعاں ماں، تے گڈی پھیر اتاں ہوندی اے، گڈی پھیر دپاں دے وچ چھاں ہوندی اے، جدوں دعاواں کرن والی تیری ماں دنیا تو چلی جاوے، دعاواں کرن والا تیرا بڈھا باپ دنیا تو چلا جاوے، اپنے چھوٹے ویراں دے نال محبت کریا کرو، اپنیاں بہناں دے نال پیار کریا کرو، انہاں دے سسرال جا کر کے انہاں نو کول بٹھا کر کے شفقت دا ہاتھ انہاں دے سراں تے رکھ کر کے کیا کر، میری بہنا کی ہویا، دعاواں کرن والی اپنی ماں دنیا تو چلی گئی ہے، میری بہنا کی ہویا، دعاواں کرن والا بڈھا باپ دنیا تو چلا گیا وے، میں جو تیرا خیال کرن والا واں، اپنیاں بیویاں دے پیچھے لگ کر کے اپنیاں بہناں نو اپنے گھراں تو روک نہ دیا کرو، اے نمانیاں جنہاں کہندیاں پئیں کہ ماں مری تے رشتے مک گئے، ماں مری تے رشتے مک گئے، کھیڈ سی ماں دیاں ساواں نال، ماں میں ہن نہیں پیکے آنا، پیکے ہوندے ماواں نال، یارو پیکے تے ماواں نال ہویا کردے رے، اچھیاں لمیاں اوٹا تے ٹھنڈی ہے جس دی چھاں، ہر شے مل وکدی، او ملے جاندی جے تے نہیں لبدی جے، ماں جہاں دے لوگوں اے سکے رکھیں کدی ساوے نہیں ہوندے، انہاں سامیاں بھی سک جانا، او مویا بدیاں او مڑ کے نہیں ہونا، انہاں جیندیاں بھی ٹر جانا، تاج نے ہوندے تے ویر مرن کنڈ خالی، ماما باج محمد بخشا کون کرے، رکھوالی جڑے چلے جانو واپس نہیں آیا کر دے، تیرا بندے آ قبر ٹھکانا تے مڑ کے کوئی نہیں آنا، تیرا بندے آ قبر ٹھکانا تے مڑ کے کوئی نہیں آنا، ہے تم راگیر مسافر، ہے تم راگیر مسافر، ٹر ونجنا ایک دن آخر، ٹر ونجنا ایک دن آخر، تینو کہنے یار بچانا تے مڑ کے کوئی نہیں آنا، تینو
تینو کہ نہیں یار بچانا تے مڑ کے کوئی نہیں آنا اور تو مٹیاں وچ رل ویسے تو مٹیاں وچ رل ویسے بس یاراں نو بل ویسے بس یاراں نو بل ویسے تو چھتی ہے ٹر جانا تے مڑ کے کوئی نہیں آنا تو چھتی ہے ٹر جانا تے مڑ کے کوئی نہیں آنا اور تینو لگ دے آپ نوے سن تیری ونج کے قبر بنے سن تیری ونج کے قبر بنے سن تینو چھتی ہے دفنانا تے مڑ کے کوئی نہیں آنا اور میں آخری جملہ پڑھنا چاہتا ہوں توجہ کرے گلاں ساڈیاں یاد کرے سے گلاں ساڈیاں یاد کرے سے تو جد کدی میں پلٹیا سے تو جد کدی میں پلٹیا سے پہ آکھ محمد نمانا تے مڑ کے کوئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تے مڑ کے کوئی نہیں آنا تو چھتی کے ٹر جانا تو چھتی کے ٹر جانا تے مڑ کے کوئی نہیں آنا تیرا بندیا قبر ٹھکانا تے مڑ کے کوئی نہیں آنا اس دنیا تے جدا بندیا رکھ تو بین کھلون وہ جے رویں تے اسن سارے ٹر جاویں تے رون اپنے ہاتھ کی سبھی انگلیاں کہ مت جا اپنے ہاتھ کی ان لکیروں پہ مت جا مت یقین کر اپنے ہاتھ کی ان لکیروں پہ قسمت تو ان کی بھی ہوتی ہے جن کے ہاتھ نہیں ہوتے قسمت تو ان کی بھی ہوتی ہے جن کے ہاتھ نہیں ہوتے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ